اساں آپے تنہائیاں گل پائیاں۔ آئے اساں آپے تنہائیاں گل پائیاں وے، یار دے دیدار واسطے، ہائے وے، یار دے دیدار واسطے۔ گلاں دل دیاں دل چ لکائیاں وے، یار دے دیدار واسطے، وے یار دے دیدار واسطے۔ اپنی کلی دا آپے ککھو ککھ کر کے، اپنی کلی دا آپے ککھو ککھ کر کے، آلھنے دا تیلا تیلا وکھو وکھ کر کے، آلھنے دا تیلا تیلا وکھو وکھ کر کے، تاں وی کیتیاں نیں سرم سلائیاں وے، یار دے دیدار واسطے۔ ربا وچھڑ جاوے کدی یار تیرا، پتہ لگ جی وچھوڑا کی اے، تینوں کہنا پے جائے دنیا تے، او ماہی باجھ نہ لگدا جی۔ تینوں واسطہ تیرے سکیاں دا، دس عشق دا دارو کی اے۔ نہیں تے یار ملا، نہیں تے مار مکا، لینا اس دنیا توں کی۔ اساں آپے جدائیاں گل پائیاں وے، یار دے دیدار واسطے، ہائے یار دے دیدار واسطے۔ گلاں دل دیاں دل چ لکائیاں وے، یار دے دیدار واسطے۔ ہاڑا او یار دے دیدار واسطے۔ جاوو، جاوو نی کوئی موڑ لیاوو، میرے نال گیا جے لڑ کے، میرے موڑیا مڑدا نائیوں، میں تے موڑ رہیا ول ول کے۔ یا رب سائیاں، یا رب سائیاں، یا رب سائیاں، میرا رانجھو آوے، او بھاویں مجھیاں کے۔ اساں آپے تنہائیاں گل پائیاں، آئے اساں آپے تنہائیاں گل پائیاں وے، یار دے دیدار واسطے، ہائے یار دے دیدار واسطے۔ گلاں دل دیاں دل چ لکائیاں، او گلاں دل دیاں دل چ لکائیاں وے، یار دے دیدار واسطے۔ ہاڑا او یار دے دیدار واسطے۔ جی ناظرین، میں اصغر پہلوان رحمانی تے بابا جی رشید انجم، ساڈے ملک پاکستان دا اوہ سپر سٹار جنہاں دے ہزاراں شاگرد فوک دی خدمت کر رہے نیں۔ اوہ خود وی بہت بڑے شاعر نیں، بہت بڑے گلوکار نیں اور سب توں وڈی گل ہے کہ بہت ودھیا انسان نیں۔ اوہناں دے نال ایہناں دے شاگرد جیہڑے نال اوہناں دے ساتھ دے رہے سن، اشرف راہی، فوک سنگر، فوک دی دنیا دا بادشاہ ایہناں نوں کہہ لو کہ کھاڑیاں تے میلیاں تے جا کے تے اپنے آواز دا جیہڑا جادو لوکاں نوں وکھاندا ہے۔ اور آؤندیاں سار جدوں بابا رشید صاحب میں بیٹھے ہاں تے آؤندیاں سار پیراں نوں پھڑ لیا کہ میرے استاد، میرا باپ آیا ہے۔ تے جناب اشرف راہی، اس طرح دا ہی جیہڑا نا، اس طرح دا ہی ہونا چاہیدا شاگرد۔ تے اس طرح دا استاد تے فیر استاد ہوندے نیں۔ تے ماشاءاللہ بہت مزہ آیا ایہناں دے اک چھوٹے جیہے کلام دا۔ میں تہاڈی انٹرٹینمنٹ واسطے نا میں درخواست کیتی، بابا جی آئے ہو ساڈے کول تے کوئی گل بات سنا دیو۔ تے بہت شکریہ، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے، رب راکھا۔ بس۔